فرمائے کتبہ میں لکھ دیتے نے اللہ کی لکھے آئی لکھیا کیا کتبہ علیکم الصیام میں تیرے تے رمضان دے روزے فرض کر دیتے نے نوجوانوں میری گل آج آپ بھی سننی ہے نوجوانوں میری گل آگے بھی پہنچانی ہے آج تیری جوانی ہے آج تیری زندگی دا سورج چڑھدا ہے پیا ایک او وقت ہوئے گا جدوں تیری زندگی دا سورج غروب ہوئے گا انہاں بڈھیاں بابیاں نو پوچھ لو ایک او وقت سی جدوں انہاں دی زندگی دا سورج چمکا پیا ماردا سی اج او وقت ہے انہاں دی زندگی دا سورج غروب ہون تے چلا گیا ہے اللہ اکبر اللہ زندگی نے موقع دینا ہی نہیں دینا اج جوانی دے اندر عبادت کر اج جوانی دے اندر فجر جماعت نہ پڑھے اج جوانی دے اندر زور جماعت نہ پڑھے اج جوانی دے اندر رمضان دے روزے رکھ جا اللہ اکبر اللہ ہن جوانا مذاق بنا لیا ہے روزے دا ہن روزے رکھدے کوئی نہیں رمضان دا پتہ ہی کوئی نہیں زندگی دے اندر کی ہے جوانی دی عبادت جوانی دی عبادت جوانی دی عبادت ہے جوانی دی اندر روزہ بھی رکھ کے وکھا جوانی دی اندر با جماعت نماز بھی پڑھ کے وکھا جوانی دی اندر مسجد دے سپیکراں دے اندر تیریاں اذاناں دی بھی آواز ہونے چاہیے سب تو چنگا جوان ہوے جڑا جوانی گزاردا ہے تے اپنے مالک دے ڈر نال گزاردا ہے جوانی دیاں عبادتاں بناؤ جوانی دیاں عبادتاں بناؤ ادھر رمضان دا رائے ادھر رمضان دا رائے ادھر روزیاں دا رائے رمضان دے راہ نے آ کے دسیا ہے جوانوں عبادتاں کرنیاں نے بڈھیوں عبادتاں کرنیاں نے پتہ نہیں لگنا زندگی دا سورج کدوں غروب ہو جانا ہے او کدی وی بے کے سوچ آئی باقی کتنی زندگی رہ گئی ہے اور کدی اے بھی بے کے سوچ آئی باقی کتنی زندگی رہ گئی ہے کل من علیہا فان والی گل زین تیرے تو لگی ہے اور گڑی چل دی رک جانی گڈی چل دی رک جانی جدوں موت دی واج پہ جانی اللہ اکبر اللہ اس واسطے میرے پیغمبر نے فرمایا جوانی دی عبادت کر میرے نبی نے فرمایا ہے 7 بندے اس طرح دے نے جنہاں نو میرا مالک محشر والے دن حشر والے دن اپنے عرش دا سایہ عطا کرے گا انہاں دے اندروں ایک او نوجوان بھی ہے جڑا جوانی دے وچ اپنے رب نال تعلق جوڑ کے رکھدا ہے 7 جوان بندیاں دے اندروں ایک او بندہ ہے جڑا جوانی عبادت رب دے ڈر نال جوانی دے وچ کردا ہے رمضان دے راہ نے آ کے سانو دسیا ہے روزے رکھنے نے 5 دن گزر بھی گئے نے 5 دن گزر بھی گئے نے اللہ اکبر اللہ رمضان دا مہینہ سبق دین واسطے آیا پہلا سبق کی ہے سارے نے پکانا ہے رمضان نے آ کے ادھر رمضان دا راہ ہے ادھر روزیاں دا راہ ہے